علی نل خاکی بشر میں سر چاونا بابا تے گل کڑی پیادا علی نل خاکی بشر دا تقابل کرنا فضول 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 علی نل خاکی بشر تقابل کرنا فضول علی بن جینا فضول علی بن مرنا فضول سبحان اللہ بابا سبحان اللہ بابا مالک زندگی دراز فرماوے فواد حسین مالک زندگی دراز فرماوے مالک بخت بلند فرماوے کائنات کی قیمت بھی ستر بھائی گزر فرماز دورے مجمع حوالے کرنا چاہنا بابا عمران حضرت قاسمی صاحب آؤ بادشاہ علی دی عزت حرمت شام دی ستر ذاکر دے عباد کا جوڑ کوئی نہیں لیکن بادشاہ علی دی عزت دی ستر دورے حوالے کرنا چاہنا تے گل کڑے پیادا ازامن ہیلا الادات وارث سلے الادا ہیلا الادات وارث سلے الادا ازامن ہیلا الادات وارث سلے الادا ازامن ہیلا الادات وارث سلے الادا بسم اللہ سلوات سارے بابا جی تھوڑا جتنا بزرگ نہیں کرنا تھوڑا جتنا اس بعد ممبر عزت دال مدہ خانوں دے حوالے چھکے مالک زندگی دراز فرماوے بابے سائن دی پیاری اتنا ہے ذاکرین نہ جو ہر ذاکر بانے دیا سے میں بھٹی خاندان دا فردا میرا دل ہے تھوڑا جتنا خسب ہو اپنے بزرگان دی اللہ درجات بلند فرماوے دادے سائن دی سلطان ذاکرین بابا احمد بخش بھرجو کرو انہاں دی تھوڑا جتنا خوشبو تے ممبر اپنا عزتدار مدہ خانہ دے حوالے جتنا سونی سنوات اتنا سونی بزرگ آلی یا رسول اللہ